میری مراد بہت ہی خوبصورت لکھاری ناصر طیب صاحب دی اپنا پگ اور بہت ہی ٹاپ the لکھاری استاد شاعر جناب اعجاز حسین اعجاز صاحب۔ مرحوم ناصر نوں اللہ بخشے، اسے دا پہلا تے پگ اعجاز اے۔ آؤ جناب اعجاز صاحب۔ بسم اللہ اعجاز۔ تمام دوستاں نوں اعجاز حسین جازو ولوں محبتاں بھریا سلام۔ اور طیب قلم قبیلے دی طرفوں ساریاں نوں عید مبارک۔ ندیم قلم قبیلے دے وچوں چھوٹا جیہا بچہ وی ساڈی واسطے حکم چا کرے، ساڈی واسطے مہر ندیم دا حکم ہوندا۔ بسم اللہ، بسم اللہ۔ 2-4 منٹ دی حاضری ہے، امید ہے کہ تسی قبول کرسو۔ جی، بسم اللہ۔ مہر جی۔ بسم اللہ جی۔ لکھی رکھ توں میریاں غلطیاں نوں، دوہیاں ہک دینہہ بہہ کے کٹنا اے۔ لکھی رکھ توں میریاں غلطیاں نوں، دوہیاں ہک دینہہ بہہ کے کٹنا اے۔ ہنی ہک دے بدلے 10 کٹنے، میں جدن منافع وٹنا اے۔ ہنی ہک دے بدلے 10 کٹنے، میں جدن منافع وٹنا اے۔ گناہگار کیوں ہویوں مصرع توں، پچھاں جدن وی جازو ہٹنا اے۔ مینوں کرنا اے ورد دروداں دا، توئیں ورقہ پاڑ کے سٹنا۔ مینوں کرنا اے ورد دروداں دا، توئیں ورقہ پاڑ کے سٹنا اے۔ تے ہک یار بنا کے آہدا بیٹھا اے، بس توں میری جند جان اے۔ لکھ چھڈیا اے خیرات بھائی۔ بسم اللہ۔ لکھ چھڈیا اے لا دے نال محمد، فرمایا خود رحمان اے۔ لکھ چھڈیا اے لا دے نال محمد، فرمایا خود رحمان اے۔ جیہدی شان اچ جازو مک ونجنی اے، مک ویسن سیاہیاں دنیا توں۔ جیہدی لکھدیاں لکھدیاں شان اے، جیہدی شان اچ جازو لکھ چھڈیا اے اللہ سوہنے پاک قرآن اے۔ جھکا لے اکھیں، خیرات بھائی، جھکا لے اکھیں، ولی دا در ای، جس دے نعرے توں لگدا ڈر ای۔ جھکا لے اکھیں، ولی دا در ای، جس دے نعرے توں لگدا ڈر ای۔ جازو جس دا طواف کرنا ای، اے خانہ کعبہ علی دا گھر ای۔ جازو جس دا طواف کرنا ای، اے خانہ کعبہ علی دا گھر ای۔ اک نویں جیہی عقیدت لکھاں دی تہاڈے کن۔ مہر ندیم، توجہ چاہساں۔ میں آں ملنگ علی دا، علی میری لاج رکھسی۔ بسم اللہ، بسم اللہ۔ میں آں ملنگ علی دا، علی میری لاج رکھسی۔ مینوں ملیا سنگ علی دا، علی میری لاج رکھسی۔ جس نوں ملیا اے لنگر۔ جی، بسم اللہ۔ جس نوں ملیا اے لنگر، او بنیا ابو قلندر۔ واہ، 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 بنیا ابو قلندر۔ او بنیا ابو قلندر، ان چڑھیا رنگ علی دا، علی میری لاج رکھسی۔ جیہدے در توں کوئی سوالی مڑیا کدی نہیں خالی۔ جیہدے در توں کوئی سوالی مڑیا کدی نہیں خالی۔ میں آں منگتا منگ علی دا، علی میری لاج رکھسی۔ میں آں منگتا منگ علی دا، علی میری لاج رکھسی۔ کہ مولا دی دید ہوساں، مولا دی دید ہوساں، جس دے شہید ہوساں، جس دے شہید ہوساں، لڑدا میں جنگ علی دا، علی میری لاج رکھسی۔ کہ اکھیاں تے لایا ضامن۔ واہ واہ۔ اکھیاں تے لایا ضامن، سینے سجایا ضامن۔ واہ۔ سینے سجایا ضامن، جا زو جو ونگ علی دا، واہ، علی میری لاج رکھسی۔ تے دوہڑے دو تہانوں سناؤں گا۔ جی، بسم اللہ۔ تے لوک بیٹھے ہی دوہڑے کن۔ ہن بھلا تاڑی مارو، ہن دوہڑے سننے۔ ہن جپدے کر، ہن جپدے کر جو ساہواں دی گل آن کھلوتی ای جے تائیں۔ مہربانی۔ گل آن کھلوتی ای جے تائیں، مینوں رج کے دے تکلیفاں لائے، میں پتہ نہیں تگنا اے کے۔ اے وی چھوٹ ای جا زو ظلماں دی، میری قبر تے امدے لے تائیں، کجھ بچ جانی تاں تختی تے لکھ چھوڑیں الف توں یے تائیں۔ واہ جی واہ، کیا بات ہے۔ واہ، واہ۔ کہ رت جگر دی کڈھ کے خط پیا لکھنا۔ رت جگر دی، رت جگر دی کڈھ کے خط پیا لکھنا، انسان خطاواں وار اے۔ اے وی لکھیا اے میریاں نبھیاں نوں، کجھ ویکھے ہا سردار اے۔ میتھوں دل آئی جا زو قسم چوا لائے، ہووے ذہن اچ ہور خمار اے۔ ہکو توں ایں لگدا دنیا تے، ہکے تیں دے نال پیار۔ اگاں چاواں پیر۔ ربے ٹکر گیا ہے، گل۔ نہیں، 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 نہیں۔ ربے ٹکر گیا ہے، گل سن۔ اس 50 روپیہ دتا ہے، دا حق بندا۔ تیری فرمائش پوری کرے نا بھائی۔ ناراض نہیں ہونا۔ بسم اللہ، بسم اللہ۔ اور گل سننا۔ جی، جی، بالکل سنائیے۔ ربی ٹکر گیا ہے۔ پورا گل سننا۔ میری گل کول کھلو۔ ربی ٹکر گیا ہے، اور گل سننا میرے جا زو کول کھلو۔ اسی تے گل چنگی کر لئی۔ آئے ویکھ لائے، آئے ویکھ لائے ڈیلے وانگ اکھیاں تیری یاد دے وچ رو رو کے۔ تنہائی دی کنس تے جوڑ چھڑینا، ہنجواں دے ہار پرو کے۔ اگاں تینوں پتہ وی ہے بوہے نال شریک ہن، حقہ پیتی وتنا کھو کے۔ سنیندا پیا بھائی۔ آفتاب بھائی دی فرمائش ہے جی کہ کدی انج دا جا زو ویکھ کے منظر، بندے جبھ نوں لیندن سیے جویں قریشی۔ کدی انج دا جا زو ویکھ کے منظر، بندے جبھ نوں لیندن سیے میاں صاحب۔ ہتھیں اپنے بال کے سڑیے تاں ارمان کریندن دھیے۔ انج بنیا اگ تے کتھ دا مسئلہ، انج بنیا اگ تے کتھ دا مسئلہ، گیا کھلیاں میں جھلسی اے۔ اگاں پیر ودھائیں تاں پتر مدھیندا اے، پچھاں پیر ہٹائیں تاں دھی۔ مہربانی۔ اگاں پیر ودھائیں تاں پتر مدھیندا اے، پچھاں پیر ہٹائیں تاں دھی اے۔ میرے بھائی پپو لکھنانا صاحب دی فرمائش ہے کہ توئے کنڈ کرنی پچھوں ترٹ ونجنا ای، میری اکھیں دا بھریا ڈیم اے۔ اج راہ پاؤ فجر نوں وگ جاویں، کجھ کر بیمار تے رحم اے۔ تینوں جا زو واسطہ دیندا ہے، جیندے ناں تے دنیا قائم اے۔ ڈھلی کھلی ای شام، اتھائیں راہ پاؤ، بھلا اے کوئی ونجن the time اے؟ جادو بھائی، کھلیاں والا شعر۔ میرے بھائی، ذرا نوازی ہے دوستاں دی۔ بھائی جہانگیر حسرت، میرے ول توجہ کر۔ بسم اللہ، استاد نوں پانی پیوانا۔ اے سارے 100 روپیہ فرمائش دا دیندے پئے نیں۔ کہ پپو بھائی، اک بندے دا نا لگدا رس کے ٹر پیا، کجھ دیر بعد پچھے اوہ وی بھج وگیا۔ اگوں اک عیالی کھلوتا، اس کوں پچھیا اس کہ اتھوں کوئی بندہ ویکھیا ہووے جاندا پیا؟ اس آکھیا ویکھیا۔ اس آکھیا یار میں دھکا نہ دیویں، میں کوئی اوہدے آر دے۔ اوہدے آر دیندا پیا ہے۔ حضرت کدے گئے؟ کہ اوہدا قد بت وانگ کھجور دے ہا، اوہدا رنگ وی گاچیاں وانگ ہا۔ جٹ بندے او گاچا ویکھیا ہوسی، کتنا حسین ہوندا۔ یاسر شعر سنے۔ کیا بات ہے یار۔ اوہدا قد بت وانگ کھجور دے ہا، جیویں پروانہ صاحب ہے۔ اوہدا رنگ وی گاچیاں وانگ ہا۔ اوہدی زلف سیاہ توں انج لگدا ای جیویں لڑکیا ہویا نانگ ہا۔ پچھاں ویہدا ای ہا تے روندا ای ہا۔ اوہنوں کہیں لگدے دی تانگھ ہا۔ جتھے رکیا جازو انج لگدا جیویں کہیں اسوار دی سانگ ہا۔ کیا بات ہے۔ واہ۔ ہور کوئی حضرت دے اصلہ یاد کرا لا۔ ہور یاد کرا لا۔ کہ چنگے سجن تاں جازو بھیڑ دے ویلے کج لیندے نیں آن کے کنڈ نوں۔ چنگے سجن تاں جازو بھیڑ دے ویلے کج لیندے نیں آن کے کنڈ نوں۔ چا لیندے نیں بارا دکھ سکھ دا، نوں ویہندے وقت تے ونڈ نوں۔ کم ظرف کدی نہیں چا سکدے درداں دی بھاری پنڈ نوں، انجے وانگ الار سٹیندے ہن جیویں کنک چوں نکلے چھنڈ نوں۔ کئی رڑھدے نال ہوا دے۔ کئی رڑھدے نال ہوا دے۔ میں تھوڑا یاد کرن دے۔ کر لیو جی 2 منٹ۔ اس توں سارے بھلے ہو، تھوڑا یاد کرن۔ جی، جی۔ کتا جدن دا ڈار چ پکھروں۔ پھٹا جدن دا ڈار چوں ہک پکھروں، نہیں ادن توں بہندا ٹک تے۔ بھائیوال نوں سد مجبوریاں دے، مجبور الاوے چھک تے۔ ترٹھا ہویا بھوئیں دے واسیاں دا، اڈے نال اسمان دے مک تے۔ پر مڑ وی جازو قید ہو کے گیا ہائی بازار اچ وک تے۔ ایہدا بندہ اس کوں پچھن والا دا مینوں سمجھ نہیں آئی، ایہہ کی مسئلہ بنیا؟ بندہ استاد کی آہدا پیا؟ اس لے اس نوں دسدا پیا ہے کہ سٹ جال شکاریاں نپ لیا ہا مجبور کویل دا سائیں۔ سٹ جال شکاریاں نپ لیا ہا مجبور کویل دا سائیں۔ اوہنوں پھڑکدا ویکھ کے پنجرے وچ رہی روندی مار کے ڈھائیں۔ واہ جی واہ، واہ جی واہ۔ ایہو وین میں جازو سندا رہنا ایہدے کولوں شام صباحیں۔ میری قسمت نال وچھوڑا لکھیا، تیری قسمت نال سدائیں۔